ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة۔ حضرات محترم، بڑا ہی تفصیلی خطاب عظمت قرآن دے حوالے دے نال قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی دا تسی سماعت فرما چکے ہو، اور 10:30 بج گئے نے رات دے۔ بہرحال حضرت قاری محمد یونس تبسم صاحب دی یہ بات حوصلہ افزا ہے کہ میرا اعلان کرن لگیا انہوں نے کہا جی بلا تاخیر ہون تشریف لے کے آؤندے۔ یہ مطلب ہے جی کوئی تاخیر نہیں ہوئی، تو بغیر کسی تاخیر تو میرا بیان شروع ہونے لگیا، تو انشاءاللہ الرحمن تاخیر زیادہ نہیں ہوئے گی، تسی بھی بغیر بلا تاخیر ہی واپس جاؤ گے۔ تو میں شکر گزار ہاں بھائی محمد سعید صاحب اور اس ادارے دے نال منسلک متعلقات تمام بزرگ دوست احباب جماعت جڑے قرآن و سنت دے اس پودے دی آبیاری واسطے دن رات محنت اور کوشش کر رہے ہیں۔ اللہ وحدہ لا شریک اس ادارے نو اس پورے علاقے واسطے عظیم منارہ نور بنائے، اور جڑے ساتھی محنت اور کوشش کر رہے ہیں اللہ انہاں دی اس محنت نو قبولیت عطا فرمائے، اور جڑے بچے ایتھے تعلیم حاصل کر رہے ہیں اللہ وحدہ لا شریک انہاں بچیاں نو دین اسلام دا عظیم دائی اور مبلغ بنائے۔ حضرات محترم، چند باتاں تساں احباب محبت دے نال اور توجہ دے نال سماعت فرماؤ۔ فتنیاں دے اس دور دے اندر ایمان دی حفاظت اور دین دی بقا واسطے فتنیاں دا دور میں اس واسطے کیا کہ نبی کریم علیہ السلام نے فتنیاں دے متعلق اپنی امت نو خبر دیتی
اور آپ نے فرمایا کہ میری امت دے اوپر فتنے اس طرح غلبہ کرنگے تموجو کموج البحری، جس طرح سمندر دیاں لہراں ہوندیاں، اور کائنات دے امام دا فرمانے علی شان ہے بادرو بالاعمال کقطع اللیل المظلم یصبح الرجل مؤمنا ویمسی کافرا او یمسی مؤمنا ویصبح کافرا، کہ لوگو اندھیری رات دے ٹکڑیاں دی طرح چھا جان والے، سیاہ رات دے ٹکڑیاں دی طرح چھا جان والے، فتنیاں دے آن تو پہلے پہلے نیک اعمال کر لو۔ جس وقت یہ فتنے آ جان گے تو پھر صبح دے وقت اگر کوئی بندہ مومن ہوئے گا تو شام نو کافر ہو جائے گا، اور اگر شام نو مومن ہوئے گا تو صبح دے وقت کافر ہو جائے گا۔ یا صحیح مسلم دی ایک حدیث دے مطابق کائنات دے امام نے انہاں فتنیاں نو چٹائی دے نال تشبیہ دے کے اے بات ارشاد فرمائی کہ فتنے چٹائی دی طرح، جس طرح چٹائی دے اندر جڑے تنکے ہوندے نے وہ ایک دے نال دوسرا جڑیا ہوندا ہے بالکل، اور سینکڑیاں دی تعداد دے اندر ہوندے نے، اس طرح یکے بعد دیگرے فتنے اور پھر بے شمار فتنیاں دا ظہور ہوئے گا۔ اور فرمایا کہ جڑے لوگ اس وقت دو قسم دے لوگ ہون گے، ایک اونا لوگاں دی تعداد ہوئے گی، ایک قسم اونا لوگاں دی ہوئے گی جڑے انہاں فتنیاں دے نال محبت پا لین گے، اور جڑے انہاں فتنیاں دے اندر مکمل مل جان گے۔ فرمایا اللہ ذوالجلال پھر انہاں دے دل دے اوپر سیاہ دھبا لگا دیں گے، سیاہ نشان لگا دیتا جائے گا، اور کچھ لوگ ایسے ہون گے جڑے بڑی قوت دے نال، بڑی طاقت دے نال اور بڑی جرت دے نال انہاں فتنیاں دے سامنے ڈٹ جان گے۔ فرمایا اللہ وحدہ لا شریک، مالک کائنات، اللہ ذوالجلال، ادا بیس کٹاؤ آواز ہوئی کرو جڑی مدنی صاحب بری سی، اللہ وحدہ لا شریک، پھر انہاں دے دلان دے اوپر سفید نشان لگا کے انہاں دے دلان نو مکمل پاک اور صاف کر دیں گے، مصفہ کر دیں گے۔ پتہ ہی چلیا کہ فتنیاں دے دور دے اندر دو قسم دے گروہ ہون گے، ایک گروہ او جنہ دے دل سیاہ ہون گے، اور دوسرا گروہ او جنہ دے دل سفید ہون گے۔ تو میرے بھائیوں، ایسے دور دے اندر جڑا کہ یقیناً فتنیاں دا دور ہے، اس دور دے اندر فتنیاں تو بچن واسطے، فتنیاں دے اگے ڈھال بنن واسطے، اپنے ایمان نو بچان واسطے، اپنے دین دی حفاظت واسطے دنیا دے اوپر کیڑی ایسی جگہ ہے جڑی تانوں نظر آ رہی ہوئے سوائے انہاں دینی مدارس دے، دینی مدارس جتھے روزانہ سینکڑیاں دے اعتبار دے نال قال اللہ اور قال رسول دیاں صداواں گونجدیاں نے، او دینی مدارس جتھے علم نو عام کیتا جاندا ہے، اور فتنیاں دا مقابلہ علم تو بغیر نہیں کیتا جا سکدا، جہالت دے نال نہیں کیتا جا سکدا، فتنیاں دا مقابلہ ہمیشہ علم دے نال کیتا جا سکدا ہے۔ اور سرکار مدینہ نے یہ بات ارشاد فرمائی، کونین دے تاجدار نے یہ بات ارشاد فرمائی، من سلک طریقا یلتمس فیہ علما، جڑا بندہ علم حاصل کرنے دے رستے دے اوپر چل پیا، علم حاصل کرنے دی تلاش دے اندر نکل پیا، سہل اللہ لہو بہی طریقا الی الجنہ، میرا اللہ اس بندے واسطے جنت دے رستیاں نو آسان فرما دے گا۔ اللہ کو دعا کرو ہاں اللہ وحدہ لا شریک سانو بھی جنت دے رستے اوپر لگا دے، آمین کہہ دے ہو۔ ایڈے بھی بلا تاخیر نہیں ہوئے کہ آمین بھی منہ چوں نہیں نکلتی، ایک باری اچھی آمین کہو۔ اے دیکھو تواڈے سامنے مولانا ہارون صاحب نے کتنا ہی ماشاءاللہ زبردست گفتگو فرمائی ہے، اور فرما رہے سن کہ اسی بڈھے ہو گئے ہاں
اور یہ سارے سامنے جناب گبرو بن گئے ہیں. یہ مطلب ہے کہ اج پہلی مرتبہ انہوں نے اپنے آپ کو بڑھا تسلیم کر لیا. انہوں نے اپنے آپ کو بڑھا تسلیم کر لیا. ہوں اسی یہ بات کہہ سکتے ہیں کہ اے ماشاءاللہ مولانا ہارون صاحب وہ ہستی نے جڑے ساڈے ہتھی بڑھے ہوئے ہیں. تو اللہ پاک اسی تے دعا کرنے ہیں بھئی اللہ پاک انہوں جوان رکھے. اج تھوڑی جی کوئی انہوں کو کمی رہ گئی ہے جڑا جہاں انہوں بڑا احساس ہو رہا ہے اور اس وجہ تو انہوں نے اپنے آپ کو بڑھا کیا ہے. انشاءاللہ الرحمن کل یا پرسوں وہ کمی دور ہو جائے گی. پھر تو نوجوان نظر آن گے اور پھر اپنے آپ کو بڑھا کدی نہیں کہیں گے. تو میری بات دی طرف ذرا توجہ کرنا. اللہ پاک تو سارے دین اسلام دا دائی اور مبلغ بنائے. تو میرے بھائیوں بات میں رد کر رہے ہیں کہ اگر تسی فتنیاں تو بچ سکتے ہو تو صرف علم دی بنیاد تے جہالت دی بنیاد تے کوئی بندہ بھی کوئی انسان بھی فتنیاں تو محفوظ نہیں رہ سکتا. اور امام شافعی رحمت اللہ علیہ فرمایا کرتے سن کہ جڑا بندہ روزانہ دی بنیاد تے گھڑی دو گھڑی علم واسطے نہیں کٹدا گھڑی دو گھڑی علم حاصل نہیں کردا وہ اس طرح سمجھو کہ جس طرح جہالت دے جام پی رہا ہے. جہالت دے جام پی رہا ہے. اور جہالت جو ہے یہ سب تو بڑی بیماری ہے. جہالت سب تو بڑی بیماری ہے جہالت. اور میرے بھائیوں اللہ ذوالجلال نے مالک کائنات نے کتاب و سنت دے علم نو شفا کیا ہے. وشفاء لما فی الصدور بیماریاں دا حل اللہ ذوالجلال نے کتاب و سنت دے علم دے اندر رکھی ہے. اور ایسے علم دے نال کائنات دے امام دنیا دے اوپر انقلاب لے کے آئے. آئیے ذرا میں دو چار مثالاں بڑے ہی سادہ انداز دے نال تساں احباب دے گوش و گزار کرنی چاہ رہے ہیں. اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں. فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اچھی کہہ دیو اس طرح نہ کرو ایک باری اچھی بولو. نبی کریم علیہ السلام جہالت دے اندر مبتلا اس معاشرے دے اندر عظیم ترین جناب انقلاب دی بنیاد رکھی تے علم دے نال کتاب و سنت دے علم دے نال یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. اور آئیے میرے مسلمان بھائیوں اللہ ذوالجلال نے علم والیاں نو کتنا مقام عطا فرمایا علماء نو کتنا مقام عطا فرمایا. اللہ اکبر کبیرہ. امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ اے بات ارشاد فرمایا کردے سن کہ جس بستی دے اندر انسان موجود ہون انساناں دی بستی دے اندر کوئی ڈاکٹر تے موجود ہوئے حکیم موجود ہوئے لیکن دین دا عالم موجود نہ ہوئے ڈاکٹر تے موجود ہوئے لیکن دین دا عالم موجود نہ ہوئے ایسی بستی دے لوگاں دے اوپر ہجرت کر جانا واجب ہو جاندہ ہے. واجب ہے ایسی بستی دے لوگاں دے اوپر ہجرت کر جانا واجب اور فرض ہے. کیونکہ جڑا بندہ کسے بھی بندے دے جسم دا علاج کردا ہے ڈاکٹر ایدے نالوں زیادہ روحانی معالج دی ضرورت ہے روحانی علاج کرنے والے دی زیادہ ضرورت ہے. اور جڑا جسمانی علاج ہے یہ تجربیاں دے نال بھی ممکن ہے. گھراں دے اندر بزرگ جناب خواتین اور مرد اپنے تجربیاں دے نال بھی علاج کر لیندے نے
لیکن روحانی علاج کدی بھی تجربیاں دے نال نہیں ہوئے گا بلکہ اللہ ذوالجلال دی وحی دے نال ہوئے گا وحی الہی دے نال ہوئے گا اللہ ذوالجلال نے قرآن نو شرف عطا فرمایا اور مولانا قاری صاحب قرآن پڑھنے دی بات کر رہے سن حضرات ذرا توجہ کرنا قرآن پڑھنے دا اپنا مقام ہے قرآن پڑھنے دی اپنی فضیلت ہے جدا کوئی بھی انکار نہیں کر سکتا لیکن قرآن دا فہم حاصل کرنا قرآن نو جانچنا جویں حدیث پڑھی جا رہی سی خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے وچوں بہترین لوگوں نے جڑے قرآن نو سکھن والے اور قرآن نو سکھان والے اللہ اکبر سکھن دا مطلب کی ہے علم دا مطلب کی ہے جاننا علم نو حاصل کرنا اور توجہ کرنا میری بات دے اوپر کائنات دے امام نے کی ارشاد فرمایا اللہ اکبر کبیرہ فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین میرا اللہ جی دے اوپر بھلائی دا ارادہ رکھ دے نے خیر خائی دا ارادہ رکھ دے نے اللہ ذوالجلال اس بندے نو دین دی فہم عطا فرما دیندے نے دین دی سمجھ عطا فرما دیندے نے او پروردگار عالم دے کول دین واسطے بڑا کچھ ہے اللہ ذوالجلال دے خزانے بڑے وسیع نے لیکن میرا اللہ جدے اوپر بھلائی دا ارادہ رکھ دے نے انہوں دولت عطا نہیں فرمان دے دنیا دی جاہو حشمت عطا نہیں فرمان دے بلکہ دین دا فہم عطا فرما دین دے دین دی سمجھ عطا فرما دین دے اللہ اکبر کبیرہ اس واسطے میرے مسلمان بھائی میں اس بات دی دعوت لے کے آیا اس بات دا پیغام لے کے آیا جس طرح جناب ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جناب ابو دردہ رضی اللہ تعالیٰ اور دیگر کئی صحابہ کرام دا قول ہے اوہ لوگوں تینہ وچوں ایک ضرور بن جایا جے چوتھا کدی نہ بنے آجے تینہ وچوں ایک ضرور بن جایا جے چوتھا کدی نہ بنے آجے یا تے دین دے عالم بن جایا جے یا معلم بن جایا جے اللہ اکبر یا دین نو سکھن والے بن جا سکھان والے بن جایا جے یا دین نو سکھن والے بن جایا جے یا پھر دین نو سنن والے بن جایا جے چوتھا کدی نہ بنیا جے یعنی ہمیشہ دین دے نال منسلک رہنے والے لوگ دین دے نال جڑے رہنے والے لوگ دنیا دے اندر بھی کامیابی انہاں دے قدم چومے گی آخرت دے اندر بھی کامیابی انہاں دے قدم چومے گی اور اللہ ذوالجلال نے قرآن نو کتنا مقام عطا فرمایا اللہ اکبر کبیرہ تائیں تے میں اس بات دی دعوت دینی چاہ رہا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آئیاں بہاراں اچھی کہہ دیو حضرات ذرا میرا گلا تھوڑا جا خراب ہے تواڈے تے خراب نہیں ہے اس واسطے تانوں بیدار کرنے واسطے میں کہہ رہا ناراض بھی نہ ہویا جے ذرا اچھی آواز نال کہو سبحان اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آئیاں بہاراں پیغام اعلانو جنا سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں اللہ ذوالجلال دے قرآن دے نال محبت کرنے والے اور قرآن دی تلاوت تو علاوہ قرآن دا فہم حاصل کرنا اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا افلا يتدبرون القرآن ام على قلوبنا قفالها وہ لوگوں تسی قرآن تے غور و فکر کیوں نہیں کر دے قرآن نو سمجھ دے کیوں نہیں قرآن دے اوپر غور کیوں نہیں کر دے کیا توڑے دلانو تالے بج گئے نے جندرے بج گئے نے قرآن نو سمجھ دے کیوں نہیں حضرات معمولی بات نہیں کوئی دھمکی والے آئے کوئی معمولی بات نہیں جنہ لوگاں نے فہم قرآن دی اہمیت نو سمجھیا امام ابن خزیمہ رحمت اللہ علیہ ساری زندگی سفراں دے اندر گزار دی تھی اللہ دے دین دا علم حاصل کرنے واسطے ایک دن والدین اتنے اداس ہو گئے اپنے بیٹے نو ملن واسطے اتنے بےتاب ہو گئے کہ خط لکھ دیتا اپنے بیٹے نو ایک دفعہ کے سانو مل جا گھر دے اندر ایک دفعہ آ کے ساڈے نال ملاقات کر جا اور ساڈے نال عید اکٹھی کر جا زندگی دا کوئی پتہ نہیں ساڈے دل دی تمنا اور خواہش ہے کہ اسی عید اپنے بیٹے دے نال کر لئیے حضرات جس وقت
خط انہاں تک پہنچیا امام ابن خزیمہ رحمت اللہ علیہ تک عید کرنے واسطے اپنے والدین دے حکم نو مندیا ہویا عید کرنے واسطے آ گئے عیدگاہ دے اندر ملاقات ہوئی اور جس وقت نماز عید ادا کر لئی تے گھر دے اندر جام دی بجائے اوتھے ہی اپنے ماپیاں نو کہن لگے کہ مینوں ایتھے ہی مل لو اور مینوں اجازت دے دیو میں دین دا علم حاصل کرنے واسطے روانہ ہونا چاہ رہا ہوں سفر کرنا چاہ رہا ہوں ساری زندگی سفراں دے اندر گزار دی تھی دین دا فہم اس طرح نہیں ملدا ایویں نہیں ملدا حضرات ذرا توجہ کرنا محدثین نے بڑے بڑے لمبے سفر کیتے نے اللہ اکبر کبیرہ بڑے بڑے بقی بن مخلد رحمت اللہ علیہ حضرات ذرا توجہ کرنا اندلس دے وچوں چلے نے 4 بر اعظماں دا سفر طے کردے ہوئے بغداد دے اندر پہنچ گئے اندلس دے وچوں ہے ساڈے وچوں کوئی بندہ ایسا اللہ اکبر اس وقت سفر طے کیتا جدوں سواریاں بھی کوئی نہیں سن جدوں وسائل بھی کوئی نہیں سن اج تیز ترین سواریاں ساڈے کول موجود نے کیڑا بندہ ایسا ہے جنہیں دین دا علم حاصل کرنے واسطے اتنا لمبا سفر طے کیتا ہوئے اندلس دے وچوں چلے بغداد دے اندر پہنچے پیدل اسی تے ایتھے نماز پڑھنے واسطے گوانڈوں اٹھ کے نہیں آوندے اسی تے اپنے بچیاں نو قرآن پاک ناظرہ پڑھان واسطے کول مسیح تے بھیجن واسطے تیار نہیں اسی کہنے کوئی گل نہیں رات لیٹ ستا ہے سکول دا کم کردا رہیا اٹھ ہی پائے گا نہ نماز دی پرواہ نہ قرآن دے علم دی پرواہ نہ قرآن پڑھان دی پرواہ نہ آپ پڑھیا نہ کہ اپنی اولاداں دی بارے کوئی فکر کیونکہ سانو اس قدر دا پتہ ہی نہیں نا سانو اس اہمیت دا نہیں پتہ اور جنہاں دے کول اللہ ذوالجلال نے جنہاں دے دلاں دے اندر دین دی تڑپ اور جناب جذبہ پیدا کر دیتا اللہ اکبر بغداد دے اندر پہنچے جس وقت بغداد دے اندر آ گئے تے پتہ لگیا کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ وقت دا دین محدث جنہ دے کولے علم حاصل کرنے واسطے آئے نے انہاں نو تے گرفتار کر لیا گیا گرفتار ہو گئے نے جناب امام احمد بن حنبل رحمت اللہ علیہ اور کوئی بھی بندہ انہاں دے نال ملاقات نہیں کر سکدا ملاقات دی اجازت نہیں بڑا پریشان ہو گیا اے عرشاں والیا میں اتنا لمبا سفر طے کیتا اللہ تیرے دین دے علم دی تڑپ دے اندر اللہ تیری رضا دی خاطر انہیں میں جتن کیتے اور کتنے کٹھن مراحل طے کیتے دین دی خاطر میں ساریاں صعوبتاں برداشت کر کے آیا ہن مینوں ایتھے کیا جا رہے ہیں کہ تو جناب ملاقات نہیں کر سکدا اللہ کوئی اسباب پیدا فرما دے حضرات ذرا توجہ کرنا آخر ایک بندہ مل گیا وہ کہنے لگیا بکی امام صاحب دے نال ملاقات کوئی بھی بندہ نہیں کر سکدا بڑی سختی دے نال پیرا لگے آئے ملاقات دے اوپر پابندی ہے ہاں البتہ اے دیکھے ہے کہ اے جڑے نا فقیر منگن والے فقیر انہاں نو کوئی نہیں روکدا اے جا رہے نے چلے جاندے نے اوتھے گزر بھی جاندے نے انہاں نو کوئی بندہ نہیں روکدا اللہ اکبر وقت دا محدث ہے بڑے عظیم گھرانے دے نال تعلق رکھن والا اللہ اکبر لیکن دین دا علم حاصل کرنے دی اینی تڑپے ایک لمحے واسطے بھی دل دے اندر یہ بات نہیں آئی اے کم تے میں نہیں کر سکدا کس طرح میں فقیراں والا لباس پاواں اسے فقط ہی اپنے لباس نو اتار دیتا فقیراں والا لباس پا لیا ہاتھ دے اندر کشکول پکڑ لیا صداواں لگاندے ہوئے جا رہے نے شیئن للہ اوے ہے کوئی اللہ دے نام دا دین والا اوے عظیم گھرانے دے نال تعلق رکھنے والا خاندانی بندہ اللہ اکبر کبیرہ فقیر بن گیا فقیراں والا لباس پا کے صداواں لگاندہ ہویا گلیاں دے اندر جا رہے ہیں تے اللہ دے دین دی خاطر اسی کہنے جی اسی ایڈے بڑے چودھری سن لوگ کی کہنے گے اور مسیطے جا رہے ہیں بچے دے قرآن پڑھنے واسطے جا رہے ہیں میں نے تے میلسی دا کوئی مہنگا ترین سکول دسو جتے فیس سب نالوں زیادہ ہوئے میرے بیٹے تے اتھے پڑھن گے بلکہ اسی دسنے ہیں جی کی کریے جی بچیاں نو پڑھانا بھی ہوندہ ہے ماشاءاللہ آج کل کیڑا جی مہنگا ترین سکول میلسی کوئی ہوئے گا بارل ساڑھے بچے دے مسیطہ پڑھ دیں سانو نہیں ایڈا پتا بارل تو انو پتا ہے گا میرے دے بچے اتھے پڑھ دیں فلاں سکول دے اندر پڑھ دیں
یہ اسی دسنے ہیں جناب بڑی خوشی دے نال دسنے ہیں. اور ادھر دیکھ لو دین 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 جنہ دے انگ انگ دے اندر محبتاں اللہ ذوالجلال نے پا دیتیاں. اللہ اکبر. وہ فقیر بن کے اللہ دے دین دا علم حاصل کر دے رہے. امام احمد بن حنبل کیڑے امام احمد بن حنبل دے کول حضرات ذرا محبت دے نال میری بات نو سننا. اج ساڈے بچے تے دین دا علم پڑھن واسطے تیار نہیں. اور اج کل مدرسیاں دے اندر تقریب بخاری ہو رہی. امام بخاری رحمت اللہ علیہ دے چرچے ہو رہے. دنیا انہاں نو یاد کر رہی. میرے اللہ نے کتنا نام اونچا کر دیتا, کتنا نام روشن کر دیتا. امام بخاری رحمت اللہ علیہ دا جان دے ہو 11 سال دی عمر دے اندر 11 سالاں دی عمر دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے 70,000 حدیثاں زبانی یاد کر لیاں سی. 70,000 حدیثاں زبانی یاد کر لیاں سن. ایتھے 70 سال دی عمر ہو گئی, نماز یاد نہیں, جنازے دیاں دعاواں یاد نہیں, غسل دا طریقہ یاد نہیں, گلاں ساری کائنات دیاں یاد نہیں, سیاست پوری دنیا دی یاد ہے, نماز یاد نہیں. 60 سال عمر ہو گئی. میرے بھائیوں کتنی افسوس دی بات, کتنی بڑی دکھ دی بات ہے کہ مسلمان نو نماز یاد نہیں. کدے پھر مسلمان آسی. اور ادھر 11 سال دی عمر دے اندر 70,000 حدیثاں زبانی یاد. امام بخاری رحمت اللہ علیہ میرے اللہ ذوالجلال نے ایویں تے نام اونچا نہیں کیتا. جنہاں نے اللہ دے دین دے نال محبتاں پائیاں, رب دے دین نو اونچا کیتا, اللہ ذوالجلال نے انہاں دے نام نو اونچا کر دیتا. اللہ اکبر. پتہ یہ چلیا کہ اونچا بنن واسطے بھی دین نو اونچا کرنا پائے گا, اونچا بنن واسطے بھی اللہ ذوالجلال دے دین نو مقدم رکھنا پائے گا. اس تو علاوہ اونچائی اور عزت اور کامیابی نہیں مل سکتی. ذلت مقدر ہے, ذلت مقدر. حضرات امام احمد بن حنبل رحمت اللہ علیہ اسی دے کہنے ہیں جناب مولوی صاحب نو بلاؤ, قاری صاحب نو بلاؤ, ساڑھے گھر دے اندر جناب سورت بقرہ پڑھ جان. پتہ نہیں گھر دے جناب قاری ساڑھا پارا پارا ہویا, سارے جی بیمار ہو گئے. حافظ صاحب آ جان, قاری صاحب آ جان. توجہ کرنا ذرا میری بات. اور جنہاں لوگاں نے اللہ دے دین دے نال پیار پا لیا, اللہ ذوالجلال دے دین دے نال محبتاں پا لیاں, انہاں لوگاں نے کیسیاں قربانیاں دیتیاں کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو رب دے قرآن دی خاطر کتنا ماریا گیا ہے. تو سندا رہنا ہے نا. اوے وقت دے حکمران نے ایک دن چوک دے اندر لے آئے, مجمع لگا دیتا گیا, سپاہی نیزے لے کے کھڑے ہو گئے. اللہ اکبر. اور وقت دا ریاست دا حکمران بھی سامنے آ کے کھڑا ہو گیا. امام صاحب نو بلایا گیا, اے امام احمد بن حنبل, اے امام احمد بن حنبل, جتنے بھی علماء دنیا دے, جتنے بھی اس علاقے دے بڑے بڑے نامور علماء اور مفتی نے, سارے نے اس بات دا فتویٰ دے دیتا ہے, سارے نے اس بات دا اعلان کر دیتا ہے کہ قرآن اللہ دی مخلوق ہے, قرآن اللہ دی مخلوق ہے. تو بھی من جا, تو ہی رہ گیا. سارے ایڈے ایڈے بڑے عالم سارے کہی جا رہے ہیں قرآن اللہ دی مخلوق ہے. میں وقت دا حکمران, میں بھی کہنا قرآن اللہ دی مخلوق ہے. تو ہن کلے ہی سچا ہے. جی میں ساڑھے معاشرے چے گلاں ہوندیاں نے, یار ساری دنیا ہن جھوٹ تے نہیں نہ بول دی, ساری دنیا یہ گل کہی جاندی ہے, کچھ نہ کچھ تے دال چ کالا ہونا ہی ہے. سارے ایڈے بڑے عالم تے غلط نہیں نہ کہندے. ہن وہ سارے بڑے بڑے بزرگ غلط ہو گئے, یہی سچے ہو گئے. یہو جیاں گلاں ساڈے معاشرے چلدیاں. یہی بات امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نو کہی گئی. اللہ اکبر کبیرہ. تے امام نے اگوں جواب کی دیتا. آپ نے فرمایا وقت دے حکمران, مینوں اینے دے دکھان دی لوڑ نہیں, مینوں اے سپاہی اور جناب فوجی دکھان دی لوڑ نہیں, مینوں اے جلات دکھان دی لوڑ نہیں, نہ ہی مینوں کسے دا جبہ کبہ اور دستار دکھان دی لوڑ ہے, نہ کسے دیاں سنداں دکھان دی لوڑ ہے, نہ کسے دا مقام اور مرتبہ اور علمی مقام اور وجاہت دکھان دی لوڑ ہے. کسے قسم دی بات دی ضرورت نہیں. اگر تو مینوں منوانا چاہ رہے ہیں, مینوں منوانا چاہ رہے ہیں کوئی بات, اللہ اکبر, پھر مجمع لگان دی لوڑ نہیں. اے تونی بشیء من
کتاب اللہ او سنت من رسول اللہ، اے اللہ دے قرآن دے وچوں کوئی ایت لے آ یا پیغمبر دے فرمان دے وچوں کوئی حدیث لے آ، اللہ دی قسم ہے میں دنیا دے اندر کسے بات نو نہیں دیکھاں گا، تیری بات نو اکھاں بند کر کے من لواں گا۔ قرآن دی کوئی ایت لے آ یا پیغمبر دا فرمان لے آ بس، لیکن انہاں دونوں وچوں کوئی چیز نہیں، پھر مینوں ڈران شران دی لوڑ کوئی نہیں، پھر جو تسی کرنا ہے میرے نال کر لو۔ بادشاہ نے جناب جلاد مگوا لے، کوڑے پکڑا دیتے انہاں دے ہاتھ دے اندر، کہنے لگیا ایک جلاد ایک کوڑا مارے گا، ایک جلاد ایک کوڑا مارے گا، دوسرا انہیں نہیں مارنا، دوسرا کوڑا دوسرا جلاد مارے گا، کیونکہ ایک جلاد نے اگر 2 کوڑے مارے یا 3 مارے طاقت دے اندر فرق آ جائے گا، طاقت دے اندر فرق آ جائے گا، پوری طاقت دے نال کوڑا مارنا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، وہ دھمکی دے سالانہ پروگرام دے اندر آن والے اللہ اکبر فقط دا امام ہے، دین دا بہت بڑا عالم ہے، انہوں چوک دے اندر برسر بازار لٹا دیتا گیا، جلاد نے کوڑا پکڑیا، ایک ماریا پوری طاقت دے نال کوڑا، اور کوڑا بھی کوئی عام کوڑا نہیں، جنہیں متعلق محدثین نے بات کہی ہے کہ اسی دیکھے اس کوڑے نو جا کے اتنا غضبناک قسم دا کوڑا سی کہ اگر کسی مضبوط جان والے ہاتھی نو وجدا وہ بھی چیخدا ہویا جنگلاں دی طرف دوڑ جاندا۔ اللہ اکبر، وہ کوڑا ماریا جا رہا امام احمد بن حنبل نو، ماریا ایک کوڑا، اللہ اکبر تے زبان دے وچوں نکلیا اللہ اکبر، دوسرا کوڑا ماریا جناب امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی زبان دے وچوں نکلیا لا حول ولا قوت الا باللہ، تیسرا کوڑا ماریا آپ فرماندے نے کل لن یصیبنا الا ما کتب اللہ لنا، چوتھا کوڑا ماریا آپ فرماندے نے القرآن کلام اللہ، قرآن اللہ دا کلام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس مجمع دے اندر ایک بہت بڑا محدث موجود ہے، وہ فرماندے نے میں دیکھ رہا امام صاحب دے کپڑے پھٹ گئے، انہاں کوڑیاں دی ضرباں دے نال اس طرح خون نکلنا شروع ہو رہا ہے، اس طرح خون نکل رہا ہے کہ جس طرح جناب تیل نکل رہا ہوندا کسی شے دے وچوں، اتنے جناب اتنے ظلم دے پہاڑ توڑے جا رہے ہیں اللہ دے دین دی خاطر، اللہ دے قرآن دی خاطر۔ اسی تے چوری کھان والے مجنوعہ تائیں تے اسی گلاں بہتیاں کرنے ہیں، اللہ دی قسم ہے جنہاں لوگاں نے قربانیاں پیش کیتیاں، جنہاں نے رب دے دین دی خاطر ماراں کھا دیاں، پھر میرے اللہ نے انہاں نو کس طرح چمکایا دنیا دے اندر بھی اور آخرت دے اندر تے اللہ نے عزت دینی ہی دینی ہے، آخرت دے اندر تے عزت ہوئے گی ہی قرآن والی۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا توجہ کرنا، اللہ اکبر امام صاحب جڑے نے کوڑے انہاں نو وج رہے تے مامون کہندے نے کہ میں دیکھیا امام صاحب جڑے سن نا انہاں نے جڑی تھلے پایا سی نا کپڑا اپنے سطر نو چھپان واسطے شلوار، او تھلے سرکنا شروع ہو گئی۔ جس وقت انہاں دا سطر بے حجاب ہون لگیا تے امام صاحب دے چہرے دا رنگ بدل گیا، کوڑے کھا کے دنیا دا ظلم اور جبر برداشت کر کے ساریاں ہڈیاں امام احمد بن حنبل دیاں ٹوٹ گئیاں، لیکن چہرے دی رنگت نہیں بدلی۔ جس وقت انہوں نے دیکھا کہ سطر بے حجاب ہون لگیا، چہرے دا رنگ بدل گیا، آسمان دی طرف اپنے چہرے نو اٹھا لیا، اللہ اکبر، اور ہونٹاں نے حرکت کرنی شروع کر دی تھی۔ اوہ ایک بندے نو قید کیتا گیا ہے اور وہ مجبوری دی حالت دے اندر فقط دے حکمران دے ظلم نو برداشت کر رہے آئے، اللہ اکبر۔ وہ ایسی حالت دے اندر تے میرے اللہ نے بھی رخصتاں عطا فرمائیاں نے، ایسی حالت دے اندر مجبوری دی حالت دے اندر بھی جس وقت انہوں معلوم ہویا کہ وہ دی سطر بے حجاب ہو جائے گی، وہ اتنی بات بھی ایسے منظر نو برداشت نہ کر سکے آتے وہ دے چہرے دا رنگ بدل گیا۔ ایتھے ساڑیاں مائیاں بے حجاب ہوئیاں پھر دیاں نے کوئی پرواہ نہیں، مرد مجبور مقہور مظلوم قید دے اندر ہر طرف مجبوری ہی مجبوری، لیکن پھر بھی برداشت نہیں کر سکیا۔ کیوں؟ حیا سی نا، غیرت سی نا،
اس واسطے برداشت نہیں کر سکیا کہ دنیا دا ہر ظلم برداشت ہے، بے حجابی برداشت نہیں۔ اتھے بے حجابی دی بات نہیں، اتھے تے بے حیائی دی بات ہے۔ اسی اتنے دلیر ہو گئے ہیں کہ مائیاں نعرے لگا دیا پھر دیاں، اور حکمران کہتے ہیں جی اسی کیویں روک سکنے، جن نے کوئی حجاب دا جلوس کرنا وہ حجاب دا کر لے، جن نے میرا جسم میری مرضی دا کرنا وہ کر لے، اسی نہیں روک سکتے، قوم آزاد ہے۔ پھر کہتے ہیں جی برق گرتی ہے تو بیچارے مسلمانوں پر۔ مامون کہتے ہیں میں دیکھیا کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے ہونٹ ہلے، جس وقت انہاں دے ہونٹاں نے حرکت کی تھی نا تے انہاں دا جڑا کپڑا سی تھلے جا رہے سی، میں دیکھ کے حیران ہو گیا کہ ہاتھ تے انہاں دے حرکت کر ہی نہیں رہے، ہڈیاں تے انہاں دیاں ٹوٹ گئیاں، لیکن کپڑا اپنے آپ ہی اللہ ذوالجلال نے اوتے کر دیتا، اپنے آپ ہی اوپر ہو گیا۔ کہنے لگے میں بڑا حیران ہویا، بڑا پریشان ہویا کہ ایک ایسا منظر میں امام صاحب دے کولوں ضرور پوچھاں گا کیڑا وظیفہ انہوں نے پڑھیا سی، تاکہ میں بھی اللہ ذوالجلال دے اگے جدوں بھی دعا کراں اسے وظیفے دے نال کراں، میرا اللہ میری دعا بھی قبول فرما لے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کرنا، آپ فرماندے نے امام صاحب بے ہوش ہو گئے، انہوں نے اٹھا کے جیل دے اندر جا کے پا دیتا گیا، میں جا کے اتنے کھڑا ہو گیا۔ جس وقت امام احمد بن حنبل نو ہوش آئی، میں جلدی دے نال امام صاحب دے کول چلا گیا اور جا کے میں کہہ دیتا امام صاحب جس وقت تواڈے اوپر کوڑے برسائے جا رہے سن، جدوں تانوں ماریا جا رہا سی، ظلم دے پہاڑ توڑے جا رہے سن، اے امام صاحب اس مجمع دے اندر میں بھی موجود سا، اے سارے منظر نوں میں دیکھ رہا سا، اپنی نگاہاں دے نال میں دیکھ رہا، عجیب ہی منظر دیکھیا۔ جس وقت تواڈا ستر بے حجاب ہون لگے آئے، کپڑا تھلے آن لگے آئے، تسی آسمان دی طرف چہرہ اٹھا کے کچھ جملے بولے، پھر اپنے آپ ہی تواڈا کپڑا اوپر ہو گیا۔ اللہ دا واسطہ امام صاحب مینوں دس دیو کیڑے جملے بولے سن، کیڑا وظیفہ تسی بولیا سی کہ جدی برکت دے نال میرے اللہ نے تواڈی دعا نو قبول کر لیا۔ اللہ اکبر۔ تے حضرات امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کی فرماندے نے، آپ فرماندے نے میرے بھائی میں کوئی وظیفہ نہیں سی پڑھیا، میں کوئی کلمات نہیں سن بولے، کہندے نے جی میں تواڈے ہونٹاں نو حرکت کردیاں خود دیکھیا ہے، اپنی نگاہاں دے نال دیکھیا تسی کچھ بول رہے سو، کچھ پڑھ رہے سو۔ آپ فرمان لگے نہیں نہیں میں پڑھیا تے کچھ نہیں، بس میں اپنے اللہ دے نال ایک گل ہی کیتی سی، رب العالمین دے نال ایک بات ہی کیتی سی، اے میرے پروردگار اللہ تو دیکھ رہے ہیں جتنے بھی ظلم میرے نال ہو رہے ہیں، اللہ تیرے دین دی خاطر ہو رہے ہیں، اللہ قرآن دی عظمت دی خاطر ہو رہے ہیں۔ اللہ اکبر۔ اے عرشاں والیا اگر تو سمجھنا کہ میں بالکل حق دے اوپر ہوں، اللہ جی اگر تو جاننا کہ میں حق دے اوپر ہوں، اے میرے اللہ میری کوئی بھی دعا نہیں تیرے اگے، ایکو دعا میں تیرے اگے کر رہا ہوں کہ اس مجمع دے اندر میں نو بے حجاب نہ کریں، اللہ اس مجمع دے اندر میں نو بے حجاب نہ کریں، اللہ میری عزتاں دیاں حفاظتاں کر لیں۔ اللہ اکبر کبیرہ۔ فرماندے نے بس اتنے الفاظ میری زبان دے وچوں نکلن دی دیر سی، اتنی گلاں میری زبان دے وچوں نکلن دی دیر سی، میرے اللہ نے اپنی رحمت دے نال تے اپنی قدرت دے نال مینوں بے حجاب ہون تو بچا لیا۔ حضرات پتہ ہی چلیا کہ جڑا بندہ رب دے دین دے نال جڑ جاندا ہے، جڑا بندہ اللہ دے قرآن دے نال جڑ جاندا ہے، اللہ دی قسم ہے میرا اللہ شرما رکھ لیندا ہے، میرا اللہ دنیا دے اوپر بھی عزتاں عطا فرما دیندا ہے، اور پھر کیسیاں عزتاں دے نال اللہ ذوالجلال نے نوازیا، کیسیاں عزتاں دے نال اللہ ذوالجلال نے نوازیا۔ پھر دنیا نے دیکھیا کہ اسلام دی تاریخ دے اندر جتنا بڑا جنازہ امام احمد بن حنبل دا ہویا ہے کسی اور دا اتنا بڑا جنازہ نہیں ہویا۔ اللہ اکبر کبیرہ۔ اتنے لوگ جنازے دے اندر آئے، اتنی دنیا جنازے دے اندر شامل ہوئی کہ جنہاں نو گنیا نہیں جا سکدا، جنہاں دا شمار نہیں کیتا جا سکدا۔ لوگاں نے جناب دجلہ اور فرات دے کنارے کشتیاں دے اوپر کھڑے ہو کے نماز جنازہ ادا کی تھی۔ اللہ اکبر۔ اے ہے عزت، اے ہے عزت اور اے ہے مقام۔ حضرات دیتے میں اس بات دا بھی ذکر کرنا چاہ رہا ہوں، اللہ دی قسم ہے او لوگو جڑا بندہ معمولی طور تے بھی اللہ دے قرآن دے نال منسلک ہو جائے عزت او دا مقدر بن جاندی ہے۔ اجے کل دی بات ہے قاری محمد ادریس آسم صاحب
رحمت اللہ تعالی علیہ لاہور دے اندر لسوڑی والی دے اندر اللہ اکبر ایک گوشہ نشینی دی زندگی گزارن والا اللہ دا ولی مینو کئی ساتھی ملتان چ کہہ رہے کہ اسی لسوڑی والی مسجد کئی باری گئے سی تے قاری صاحب نو کدی دیکھیا ہی نہیں نہ اسی جناب سوشل میڈیا تے دیکھیا نہ کدی جناب سیلفیاں کھچاندے ہوئے دیکھیا نہ کدی کوئی جناب کسی قسم دی نمود و نمائش کوئی ایسی بات نہیں لیکن لاہور دی تاریخ دا ایک بڑا جنازہ ہویا اللہ اکبر ہزار دی تعداد دے اندر قرآن دے حافظ اور قاری تیار کر دیتے بڑے بڑے علماء تیار کر دیتے ساڑھے حضرت حافظ صاحب حافظ عبدالغفار صاحب بھی انہوں دے کول پڑھ دے رہے وہاڑی دلے دے اندر رہن والے بے شمار علماء کرام انہوں دے شگرد اللہ ذوالجلال نے عظمتاں عطا فرمائیاں کہ ہر مکتبہ فکر دا بندہ ہر درد دل رکھن والا ہر انصاف دی بات کرنے والا حضرت قاری صاحب دا نام لے کے آنسو بہمدہ ہویا نظر آیا اللہ اکبر اللہ دی قسم ہے لوگو انہیں عزتاں اور اے ہے عظمت جڑا میرا اللہ دل دے اندر پیدا کر دوے اللہ اکبر ظاہری پروٹوکول والے تے بڑے نظر آنگے لیکن دلان دے بادشاہ اوہی لوگ نے دلان دے حکمران اوہی لوگ نے جڑے رب دے دین دے نال جڑ جان جڑے اللہ ذوالجلال دے دین دے نال محبت کرن والے ہون اللہ اکبر کبیرہ اے دین دی نسبت ہے نا دین دی نسبت ہے کہ بے عمل قسم دے ساڑھے جیسے لوگ ایتھے بیٹھے ہون تے تسیں جناب سردی دے اس موسم دے اندر بھی روزانہ پروگرام سنن والے روزانہ دے جناب جلسے سنن والے لیکن ایک دین دی نسبت دے نال کس طرح محبت دے نال سن رہے ہو اللہ اکبر کہ اگر کوئی بندہ با عمل آ جائے اگر کوئی اللہ دا ولی آ جائے اگر کوئی راسخ العلم آ جائے اللہ اکبر کبیرہ او دی عظمت دے کیا کہنے او دے مقام اور مرتبے دے کیا کہنے حق وہ جو سر چڑھ کر بولے آج بھی دین اپنی عظمت نو منوا رہے آئے آج بھی دین اپنا آپ دکھا رہے آئے اور آئیے میں آخری مثالاں تواڈے سامنے بیان کرنی چاہ رہے ہیں وہ لوگوں دین دے نال جڑ جاؤ اللہ دے دین دے نال جڑ جاؤ اللہ اکبر کامیاب ہو جاؤ گے عزتاں مل جان گیاں عزتاں مل جان گیاں اللہ اکبر امام ابو زرعہ راضی رحمت اللہ علیہ انہاں دے شاگرد نے ایک دفعہ کہہ دیتا کہ اگر میرے شیخ نو 1,00,000 حدیث زبانی یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق 1,00,000 حدیث اگر میرے استاد نو زبانی یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق لوگ آ گئے امام صاحب دے کول جی انہیں تے طلاق نو معلق کر دیتا ہے کہندہ ہے جی 1,00,000 حدیث اگر میرے شیخ نو یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق تسی دسو تو انو 1,00,000 حدیث یاد ہے کہ نہیں امام ابو زرعہ راضی رحمت اللہ علیہ مسکرا کے فرمان لگے مینوں 1,00,000 حدیث انج یاد ہے جی میں تواڈے وچوں کسے بندے نو قل هو اللہ احد زبانی یاد 1,00,000 حدیث مینوں اس طرح یاد اور صرف 1,00,000 حدیث دے حافظ نہیں سن 7,00,000 حدیثاں زبانی یاد سن سیاستہ دیاں ٹوٹل ملا کے تقریباً کوئی 30,000 دے قریب حدیثاں بن دیاں جڑیاں انہاں 7-8 سالاں دے وچ پڑھ دے نے طالب علم اور دین دے عالم بن دے اور 7,00,000 حدیثاں زبانی یاد امام ابو زرعہ راضی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر اے بھی تے ماما دے بیٹے سن انہوں جنم دین والیاں ماما کتنے مقدرہ والیاں سن اللہ اکبر او میرے مسلمان بھائیو ذرا توجہ کرنا میری بات دے اوپر ایویں تے بڑے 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 محدث تیار نہیں ہو گئے اللہ اکبر بنیاداں دے اندر تقوی سی بنیاداں دے اندر اللہ ذوالجلال دا ڈر اور خوف سی بنیاداں دے اندر قرآن دیاں تلاوتاں اور دین دے نال محبت سی امام ابو زرعہ راضی رحمت اللہ تعالی علیہ جس وقت انہاں دی موت دا وقت قریب آیا انہاں دے کول انہاں دے شاگرد بیٹھے گل نو ذرا محبت دے نال سنیا انہاں دے شاگرد بیٹھے تے او بھی بڑے بڑے محدث امام ابو حاتم رازی جیسے تے امام صاحب نہ بے ہوش نے آخری وقت تے آخری ساواں چل رہی آنے شاگرد بڑے پریشان نے کہ آخری وقت تے بندے نو کلمہ پڑھنا چاہیے آخری وقت تے کلمہ پڑھنا چاہیے
لکینو موتاکم، سرکار مدینہ نے فرمایا کہ اپنی میتانو اپنے جناب عزیز و اقارب جس وقت انہاں دی وفات ہون لگے انہاں نو تلقین کریا کرو لا الہ الا اللہ دی، اللہ اکبر کبیرہ. کہن لگے کہ ساڈے شیخ نو تے اتنا بڑا وقت دا محدث اور اتنا بڑا عالم، انہاں نو تے کلمہ پڑھنا چاہیے لیکن بے ہوشی دی کیفیت تاری ہے، کی کریے اللہ اکبر کبیرہ. لیکن اتنی ہمت نہیں پہ رہی، اتنی جرت نہیں پہ رہی کہ اپنے استاد محترم ہوئے کہہ سکیں کہ کلمہ پڑھ لو. اتنا ادب، اتنا احترام. ہوں تو اسی استاداں دے سامنے ٹھٹھے کرنے ہیں نا، مذاق کرنے، ٹچکراں کرنے استاداں. کالجاں یونیورسٹیاں دے اندر تسی کئی واری نہیں دیکھیا استاداں نوں ماراں پیندیاں، شاگرد مار رہے ہیں ماشاءاللہ. یہ بھی ساڈا کلچر ہے اور اللہ دی توفیق دے نال یہ بھی اعزاز مدارس نو حاصل ہے کہ اس گئے گزرے دور دے اندر بھی شاگرد جتنا مرضی نلیک تو نلیک کیوں نہ ہوئے کدی اپنے استاد دے اگے ہاتھ نہیں اٹھائے گا. شیوخ الحدیث دیاں جتیاں چکدے ہوئے بڑے بڑے علماء نظر آن گے. تواڈے کالجاں یونیورسٹیاں دے اندر جتھے ڈاکٹر انجینئر بنا رہے ہو کئی واری استاد مار کھاندے نظر آندے نے. یہ دین دے علم دی برکت اس دور دے اندر بھی ہمت نہیں پہ رہی کہ اپنے استاد دے سامنے اتنی بات بھی کر سکن. اے ادب بھی اگر سکھائے گا تے رب دا دین ہی سکھائے گا. کہندے نے کی کریے پھر؟ آخر کہنے لگے حدیث معاذ پڑھیے. انہوں نے حدیث پڑھنی شروع کی تھی سند دے نال تے درمیان دے وچوں جا کے چھڑ دیندے. اس طرح معلوم ہوئے کہ جس طرح انہوں نے آ نہیں رہی، یاد نہیں آ رہی، بھول جاندی. اللہ اکبر کبیرہ. امام صاحب نے دیکھے ایک دفعہ پڑھی، ایک نے انہیں درمیان چو چھڑ دی، دوسرے نے پڑھی انہیں درمیان چھڑ دی. اے ہن بے ہوش نے آخری وقت آخری ساما تے چل رہا کم اور روح پرواد ہون دے قریب ہے. لیکن جس وقت انہوں نے پتہ لگیا کہ میرے شاگرداں کو حدیث نہیں پڑھی جا رہی، اتنی خون دے اندر حرارت آئی، اتنے جذبے دے اندر آ گئے کہ انہاں آخری ساما دے اندر بھی تڑپ اٹھے اور کہنے لگے اشارہ کر کے کہ اجلی سونی میں نے اٹھا کے بٹھا دو. شاگرداں نے اٹھا کے بٹھا دیتا. تے امام ابو زرع راضی رحمت اللہ علیہ اپنی زبان دے نال پورا زور لا کے آواز کر کے بولنے لگے حدثنا بندار، حدثنا ابو عاصم، حدثنا عبد الحمید ابن جعفر، ان صالح بن ابی عریب، ان کثیر ابن مرہ، ان معاذ ابن جبل قال النبی صلی اللہ علیہ وسلم من کان آخر کلامہ لا الہ الا اللہ. اینا پڑھیا تے اسے وقت موت آ گئی، اوتھے ہی موت آ گئی. اور نبی کریم علیہ السلام نے کی فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ. جدا آخری کلمہ لا الہ الا اللہ ہو گیا میرا اللہ انہوں جنت دے اندر داخل فرما دے گا. اے عظمت بھی ملی تے دین دے نال محبت دی وجہ تو ملی. میرے بھائیوں اپنی اولاداں نوں دین دا علم سکھاؤ. نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جدوں بندہ کوئی دین دا علم حاصل کرنے واسطے نکل دے نا تو کائنات دی ہر چیز اس بندے واسطے بخشش دی دعا مانگدی. ہر چیز، پرندے حتیٰ کہ پانی دے اندر تیرن والیاں مچھلیاں وہ بھی وہ دے واسطے بخشش دی دعا مانگدیاں. اس واسطے اپنے بچوں قرآن پڑھ رہے ہیں، انہاں دی ایتھے بریکاں نہ لواؤ، انہاں نوں دین دے عالم بناؤ. یہ تہاڈا روشن مستقبل ہے، یہ ہے روشن مستقبل. اگر چاہتے ہو کہ اسی قبراں دے اندر لیٹے ہوئے بھی راحت محسوس کریے اور قبراں دے اندر لیٹے ہوئے بھی ساڑھے اعمال دا سلسلہ نیک اعمال دا جاری رہے اور اللہ ساڑھے جنت دے اندر درجات بلند کرتا رہے، تو پھر اپنی اولاداں نوں ایویں چھڑ کے نہ جایا جے، اپنی اولاداں نوں کسے پاسے لگا کے جایا جے. کتنے مزے دی بات ہے، کتنے مقدرہ دی بات ہے کہ جنہاں دے فوت ہون تو بعد انہاں دیاں اولاداں انہاں نوں اپنے ہتھاں دے نال غسل دیندیاں نے اور انہاں دیاں اولاداں خود اگے کھڑے ہو کے انہاں اپنے والدین دے جنازے پڑھاندیاں نے. کتنے تسی مینوں اے دسو دنیا دا کوئی عالم ہوئے، خطیب ہوئے، جنازہ پڑھان والا، دعاواں منگن والا، کیا او اولاد نالوں زیادہ ہمدرد ہو سکتا ہے؟
جو دعا اولاد دے دل وچوں نکلنی ہے، جیڑی ہمدردی اور خیر خائی اولاد نو ہونی ہے، کسی ہور نو ہو سکتی ہے؟ لکھ دنیا کئی جگہ کہ اسی تیرے غم دے اندر برابر دے شریک، کون شریک ہوندہ ہے برابر دا؟ جنہوں زخم لگے ہوندے نے انہوں ہی لگے ہوندے نے، انہوں ہی پتہ ہے کہ نعمت جڑی چلی گئی ہے وہ کی قدر ہے۔ اس واسطے اگر آپ نہیں پڑھ سکے تو کم از کم اپنی اولاداں نوں تے پڑھا کے جائیے نا، اس نالوں بڑی دولت کوئی نہیں۔ قرآن دی کتنی عظمت ہے، اور قرآن پڑھن دے نال ملے گا کی، اور قرآن دے اندر اللہ نے طاقتاں کتنی رکھیاں نے۔ انشاءاللہ الرحمن حضرت حافظ صاحب دے پروگرام 8 مارچ نوں 7 مارچ نوں انشاءاللہ الرحمن ہوتے حضرت شیر پنجاب دا بھی مولانا منظور احمد صاحب دا بھی خطاب ہوئے گا، اور ہوتے قرآن پاک دی عظمت تساں احباب دے سامنے بیان کریں گا، تسی حیران ہو جاؤ گے اللہ دی توفیق نال کہ قرآن دے اندر اللہ نے کتنی طاقت رکھی، سانوں تے اس بات دا اندازہ ہی نہیں۔ تو اللہ کو دعا کرو کہ اللہ وحدہ لا شریک سانوں اس بات دی فہم اور اس بات دی سمجھ عطا فرمائے، اور اللہ پاک اپنے دین دے رستے دے اندر سانوں قبول فرمائے۔ اے جتنے بھی لوگ نا مسجدہ مدرسے بنا رہے ہیں، مدرسے نو چلا رہے ہیں، پھر محنت کر رہے ہیں اور پھر تعاون کر رہے ہیں، جڑے بچے انہاں واسطے پڑھ رہے ہیں، اے بچے صرف اپنے ماپیاں واسطے نہیں، انہاں سارے دے سارے پوری دی پوری ٹیم واسطے صدقہ جاری ہے۔ جس بندے دا جتنا جتنا حصہ ہے ہر بندے واسطے انشاءاللہ صدقہ جاریہ نے۔ اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال سانو دین دا علم عطا فرمائے، اور اس مدرسے نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے۔ آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ میں اس موقع تے بڑی خلوص دل دے نال تساں احباب دے اگے بھی گزارش کرنا کہ دعا کرو۔ ساڑھے کئی ساتھی جڑے نے وہ اج موجود نہیں اس مجمع دے اندر، جڑے کہ ہر پروگرام دے اندر موجود ہوندے نے، کئی ماشاءاللہ تشریف لے آئے نے۔ بھائی رمضان صاحب چودھری محمد رمضان صاحب، انہاں دا پانجا پچھلے دنوں دے اندر ایک پانجے دا انتقال ہو گیا سعودی عرب، تے اج دوسرا او دا بھائی یعنی رمضان صاحب دا بھانجا او دا اج انتقال ہو گیا ہارون آباد۔ تو کافی سارے ساتھی اوتھے جنازہ پڑھنے واسطے گئے سن، تو والدین واسطے لواحقین واسطے یقیناً یکے بعد دیگرے بہت بڑے صدمے نے۔ اللہ پاک انہوں نے صبر جمیل عطا فرمائے، اور وہ جڑے ساڑے بھائی دنیا تو چلے گئے نے، اللہ پاک انہوں نے جنت دے اندر اللہ مقام عطا فرمائے۔ جتنے بھی فوت ہو گئے نے، حافظ عمر صاحب فرما رہے سن انہاں دے والد محترم واسطے دعا کرو، اللہ پاک انہوں نے جنت دے اندر اللہ مقام عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، یا حنان